جنانی ہے جدا نا اسماء بنت مروان لکھیا ہویا کہ حضور دے زمانے 3 جرم کر دی حضور دی ظاہری حیات وچ توزن نبی ایک حضور نو بکواس کرنی وتعیب الاسلام دوسرا اسلام دے عیب کٹ دی تیسرا وتحرض علی النبی لوگاں نو بھی کہندی حضور دے خلاف گلاں کرو اے 3 جرم کر دی حضور دے زمانے چ نابینا صحابی حضرت عمیر بن عدی اکھاں کوئی نہیں حین بلغوا قولھا وتحریدھا جدو آپ نو پتہ چلیا اے زنانی یہ جرم کر دی سنو ذرا صحابی رسول منت کی مندن تسی تے میں منت مننے فلانا کام ہویا داتا صاحب دے دیں گے فلانا کام ہویا غریب نو اتنے پیسے دے دیں گے صدقہ بکرے دا دے دیں گے اے صحابی رسول منت منن لگے تسی ذرا صرف سنن دا حوصلہ رکھنا ہے ٹنگا تسی نہیں کمانیاں منت منن والے حضور دے صحابیاں تے زمانہ رسول اللہ دی ظاہری حیات دا زمانہ تو سارا ہی حضور دا ظاہری حیات دی میں گل کر رہا عدالت تو بغیر قتل کرن لگے زنانی نو